بسم اللہ الرحمن الرحیم۔ آؤ ہم پھر نعت رسول مقبول سنتے ہیں اپنے شاعر اسلام، شاعر انقلاب، اب شاعر رسالت کا ترنم تشریف لاتے ہیں جناب حافظ عبدالعظیم ربانی صاحب۔ روایت کرندہ ہے جابر سہارا، کھچ کے کہو سبحان اللہ۔ روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک رات ڈیٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم۔ روایت کرندہ ہے جابر سہارا، میں ایک رات ڈیٹھا محمد پیارا، چنو چودویں سیتے کوئی ستارہ، میں دوانو ویکھا دوبارہ میں دوانو ویکھا دوبارہ، قسم خدا دی چند مدحمد سے آیا، محمد دا چہرہ سونا نظری آیا، محمد دا چہرہ سونا نظری آیا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا رب قلم توڑ دیتا۔ قد کاٹھ سونا تے بنتر بناوٹ، قد کاٹھ سونا تے بنتر بناوٹ، ختم ہو گئی میرے سونے تے سجاوٹ، قد کاٹھ سونا تے بنتر بناوٹ، ختم ہو گئی میرے سونے تے سجاوٹ، کسے مانے ہو جیا سونا نہیں جنیا، کسے مانے ہو جیا سونا نہیں جنیا، جویں اپنی مرضی مطابق او بنیا، جویں اپنی مرضی مطابق او بنیا، اور ختم نبوت دا سالار آیا، ختم نبوت دا سالار آیا، نبوت دے بوے نو ہے مار آیا، نبوت دے بوے نو ہے مار آیا، نواں نبی جگتے ہن آ کوئی نہیں سکدا، جہاناتی رحمت کہا کوئی نہیں سکدا، جہاناتی رحمت کہا کوئی نہیں سکدا، پھر میں کیوں نہ کہہ جاواں مسلمانوں نبی پاک دے غلاموں، پھر میں کیوں نہ اپنے پیر دی شان بیان کرنا چاہنا، منڈی احمدآباد دے رہن والیاں کتاب و سنت دیا پروانیاں، مسلمانوں نبی پاک دے غلاموں، جنوں سرکار نال پیارے، جنوں آقا دی نات نال پیارے، محبت دے نال پیار دے نال، ذوق دے نال، شوق دے نال، ادب دے نال، جنہیں آمنہ دلال نو اپنا مرشد منیا، امام منیا، اللہ دی قسم منو خوش کرنے واسطے نہیں بولنا، وقیل صحابہ حضرت مولانا وقاص فاروقی صاحب نو خوش کرنے واسطے نہیں بولنا، لیکن جنو اللہ رب العالمین نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے، ایمانی قوت دینا نال، ایمانی جرت دینا، بلند آواز دینا سبحان اللہ کہنا پوے گا، پھر میں کیوں نہ کہہ جاواں جیڑا سب تو سونا ہے اونوں پیر منے آئے، جنہیں منیا ذرا کھچ کے کو وہ سبحان اللہ۔ میں کہہ بیٹھا اللہ دی قسم دشمن نے تے سبحان اللہ کہہ نہیں کوئی نہیں، دشمن نے تے سبحان اللہ کہہ نہیں کوئی نہیں، تے جنوں سرکار نال پیارے، جنوں آقا دی نات نال پیارے، انہیں چپ کر کے بہ نہیں کوئی نہیں، آنڈ گوانڈ ویکھیا دے، اور پدیشی گنگا نہ بولے، پدیشی گنگا پمی نہ بولے، تے جنوں اللہ رب العالمین نے زبان دیتی ہے اپنے پیر دی شان
بیان سن کے ایمانی قوت دے نال ایمانی جرت دے نال حال سبحان اللہ نال گونجانا چاہیے پھر میں کیوں نہ کہہ جاواں جیڑا سب تو سوہنا ہے جیڑا جگ تو سوہنا ہے اونوں پیر منیا ہے جیڑا سب تو سوہنا ہے اونوں پیر منیا ہے اونوں پیر منیا ہے اونوں پیر منیا ہے والضحیٰ دا چہرہ والضحیٰ دا چہرہ واللیل زلفاں والضحیٰ دا چہرہ سونے سونے دندنے والضحیٰ دا چہرہ سونے سونے دندنے جویں ہیرے موتی ڈبیاں چ بندنے جویں ہیرے موتی ڈبیاں چ بندنے جیڑا سب تو سونا اونوں پیر منیا ہے اونوں پیر منیا ہے جیڑا جگ تو سونا ہے اونوں پیر منیا ہے جیڑا سب تو سونا اونوں پیر منیا ہے اونوں پیر منیا منڈی احمدآباد رہن والے کتاب و سنت دیا پروانے بڑا بڑا جملہ پیش کر رہے ہیں جملہ سن کے سمجھ کے بلند آواز دینا سبحان اللہ کہنا پوے گا پھر میں کیوں نہ کہہ جاواں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ شانات قدراں وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ شانات قدراں جیدہ کلمہ پڑھیا حجرات شجرہ جیدہ کلمہ پڑھیا او جیدہ کلمہ پڑھیا حجرات شجرہ جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے جیڑا جگ تو سونا انہوں پیر منیا ہے جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے چمکی لمکھڑا سونی پشانی ذرا کھل کے کو وہ سبحان اللہ پچھلا ملہ نہیں بولدا یار انجنا کرو کم سے کم کھچ کے کو وہ سبحان اللہ چمکی لمکھڑا سونی پشانی چمکی لمکھڑا جگمگ پشانی ایویں نہیں دنیا سونے دی دیوانی چمکی لمکھڑا او جگمگ پشانی وچ کل جہانا او دا کوئی نثالی وچ کل جہانا او دا کوئی نثانی جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے جیڑا جگ تو سونا انہوں پیر منیا ہے جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے آخری جملہ اسناد دا بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں اپنے علماء کرام دی موجودگی دے اندر بڑی محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال محبت دے نال سماعت فرمان دے جانا شاہد مبشر نذیر منیا ہے نہیں سمجھے ادھر اکھا چکھا پاکے شاہد مبشر نذیر منیا ہے جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے جیڑا جگ تو سونا جیڑا سب تو سونا انہوں پیر منیا ہے انہوں پیر منیا ہے انہوں پیر
مننے ہیں پھر میں کیوں نہ کہہ جاواں تواڈی محبت ویکھ کے جنوں آقا دیاں سنتاں نال پیارے مسلمانوں نبی پاک دے غلاموں میرا یار شیر ربانی حضرت مولانا قاری عبدالرحمن ربانی صاحب فرما رہے سن آقا دیاں سنتاں والی نعت ضرور سنانی ہے اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالی دی مہربانی دے نال پھر میں کیوں نہ کہہ جاواں جنوں آقا دیاں سنتاں نال پیارے ویر سونیا کون کہندا وہابی نعت نہیں پڑھ دے اگر ہلے بھی اسی نعت نہیں پڑھ دے ساڈا پھر صبر ہی ہے بڑی محبت دے نال سماعت فرماندے جانا آقا دیاں جن نے اپنائیاں سنتاں سونے دیاں آقا دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہووے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہووے گا بڑا دا رتبہ کمال ہووے گا میرے آقا جد سواری تے سوار ہونگے سبحان اللہ میرے آقا جد سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ وچ ڈاچی دی ہاتھ وچ ڈاچی دی مہار پھاڑ کے او ہاتھ وچ ڈاچی دی مہار پھاڑ کے اگے اگے چل دا بلال ہووے گا اگے اگے چل دا بلال ہووے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہووے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہووے گا اور منڈی احمدآباد رہنے والے مسلمانوں مسافر بندہ وا دعا کردا پیا وا اللہ سونیا جدا دل پیا کردا ہے کل قیامت والے دن آقا دا ساتھ نصیب ہو جائے آقا دے گورے گورے خطاں وچوں حوض کوثر دا جام نصیب ہو جائے بڑی توجہ دے نال سماعت فرماندے جانا کی کروں ہے دھیان آؤ کٹھے کریا پھر میں کیوں نہ کہہ جاواں جد دل پیا کردا ہے کل قیامت والے دن آقا دا ساتھ نصیب ہو جائے میں فاروقی صاحب اس واسطے کیا ہے میں چنگ گیا اوتھے بندے نا پیسے کٹھے کرن لگ پیا تے اودے انہاں کہے بھی آج نہ کریا جی ٹھیک پھر میں کیوں نہ کہہ جاواں مسلمانوں نبی پاک دے غلاموں توجہ دے نال سماعت فرماندے جانا آقا دیاں جن نے اپنائیاں سنتاں جنتاں چے آقا دے او نال ہووے گا اور سنت رسول نال پیار کر لے سنت رسول نال سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام سانو ملے پین نو ہاں کوثر دا جام سانو ملے پین نو پلان والا آمینہ دا لال ہووے گا نہیں
نہیں سمجھے دوبارہ جملہ پیش کرانگا کوئی بھی دوست سبحان اللہ تو محروم نہ رہ جائے بڑی توجہ دینا سماعت فرمم دے جانا آقا دیاں جن اپنائیاں سنتا جنتا چے آقا دے او نال ہوئے گا سنت رسول نال سنت رسول نال او سنت رسول نال پیار کارے لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کارے لے کوثر دا جام تینوں کوثر دا جام تینوں میلے پیننوں پلان والا آمینہ دا لال ہوئے گا پلان والا آمینہ دا لال ہوئے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں آقا دیاں جن اپنائیاں سنتا جنتا چ آقا دے او نال ہوئے گا جدوں رب نفسی دے پکارے ہونگے جدوں رب نفسی دے پکارے ہونگے تھاں تھائی کمب دے پسارے ہونگے پر رب دے پیارے ہاں رب دے پیارے لاڈلے حبیب نو اور رب دے پیارے لاڈلے حبیب نو اے امت دا او دووی خیال ہوئے گا آقا دیاں جن اپنائیاں سنتا جنتا چے آقا دے او نال ہوئے گا آخری کلام تے میرا سلام حافظ مبشر ندیم قدوسی صاحب فرما رہے تھے جیڑا کلام کراچی دے اندر پیش کیتا ہے آج منڈی احمد آباد والے انہوں سنونا ہے پھر میں کیوں نہ کہہ جاوا توجہ دینا سماعت فرمان دے جانا ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رول گئی ہے تے دوجی بک تو دور انسان ایک بک وچ نہیں بک غیرت دا ایک بک وچ نہیں بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ایک بک وچ نہیں بک غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان او فیس بک یارو اوتھے نہیں کام آونا او فیس بک یارو اوتھے نہیں کام آونا جتھے کام آونا قرآن پھر میں کیوں نہ کہہ جاواں مسلمانو قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بغار ذرا کھل کے کہو سبحان اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بغارا کلام خدا نو جنا سین لایا کلام خدا نو جنا سین لایا نبی نال مل کے تے لٹیاں بغارا کلام خدا نو جنا سین لایا نبی نال رل کے تے لٹیاں بغارا مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیا بغارا میں قرآن
قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے جے قرآن دینل دلوں پیار پاویں جے قرآن دینل دلوں پیار پاویں اے دے وچے تے ہے نے منافق ہزارہ مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دینا آیاں بغارہ کلام خدا نو جنہ سین لایا نبی نال مل کے تے لٹیاں بغارا اے دے لئی تے حضرت نے ماران کھائیاں اے دے لئی تے مکے چوپیاں جدائیاں اے دے لئی تے مکے چوپیاں جدائیاں صحابہ دے پیارے لہو نال بھائیوں صحابہ دے پیارے لہو نال بہنوں اے دے نال رنگین ہویاں دیواراں صحابہ دے پیارے لہو نال بھائیوں اے دے نال رنگین ہویاں دیواراں مسلمان قرآن دینے آؤ اے قرآن دینا آیاں بغارا پھر میں کیوں نہ کہہ جاواں توحید دی گواہی منگل لگا سارے مل کے جواب دینا مشکل کشا کون ہے سارے بولو مشکل کشا کون ہے حاجت روا کون ہے بگڑیاں بنان والا کون ہے اولاداں دی تقسیم کرنے والا کون ہے توحید دی گواہی منگن لگا ماشاءاللہ میرا بڑا پیارا ویر محترم جناب عبدالحمید محمدی صاحب دار التوحید والے پیغام ریکارڈ ہو جائے گا گلی گلی کوچے کوچے پیغام جانا ہے اللہ دے فضل و کرم دے نال تساں مل کے کہنا اللہ توحید دی گواہی توحید دا پیغام گلی گلی پہنچا دیو دسو سارے جاگنوں بنان والا کونے مل کے دسو سارے جاگنوں بنان والا کونے وکھو وکھ صورتاں سجان والا کونے دسو سارے جاگنوں بنان والا کونے لگی سی پیاس اسماعیل ننی جان سی لگی سی پیاس اسماعیل ننی جان سی صفا مروہ تے دوڑی مائی پریشان سی او لگی سی پیاس اسماعیل ننی جان سی صفا مروہ تے دوڑی مائی پریشان سی پیرا تھلو چشمے چلان والا کونے دسو سارے جاگنوں بنان والا کونے او دسو سارے جاگنوں بنان والا کونے مولانا وقاص فاروقی صاحب خطیب بے مثالے مولانا عبدالرحمن ربانی صاحب خطیب بے مثالے مولانا عبدالرحمن ربانی صاحب خطیب بے مثالے سانوے عطایا ساڈے رب ذوالجلالے سانوے عطایا ساڈے رب ذوالجلالے منڈی احمدآباد اندر آج انہوں لے آن والا کونے دسو سارے جگ نعرہ تکبیر شان مصطفیٰ شان اسلام شان اسلام محمد عبدالعظیم ربانی صاحب حضرت مولانا عبدالرحمن ربانی صاحب
دسوں سارے جاگنوں بنان والا کون ہے؟ دسوں سارے جاگنوں بنان والا کون ہے؟ وکھوں وکھ صورتاں سجان والا کون ہے؟ آخری کلام تے میرا سلام تواڈی محبت وے کے 2 منٹ دے اندر اللہ دے فضل و کرم دے نال اللہ تعالیٰ دی مہربانی دے نال جنت چ سونے دے مکان گے کھچ کے کہو سبحان اللہ جنت چ سونے دے مکان ہون گے او جنت چ سونے دے مکان ہون گے او نالے اوتھے نبی سلطان ہون گے صدیق جے سونے سی شان ہون گے او عمر نالے حیدر عثمان ہون گے حبشی بلال سلمان ہون گے او نیک نیک سارے انسان ہون گے او یاد جن کی تائے قرآن ہون گے او یاد جن کی تائے قرآن ہون گے انشاءاللہ انشاءاللہ ثم انشاءاللہ تے جڑا میں اگے جملہ پیش کر لگا وکیل صحابہ حضرت مولانا وقاص فاروقی صاحب حفظہ اللہ تعالی دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کر رہا او یار جنو مسلک اہل حدیث دے نال شہدائے اہل حدیث دے نال محبت پیارے عقیدت جملہ سن کے بلند آواز دینا سبحان اللہ دی صدا بلند کر دیا جانا نیک نیک سارے انسان ہون گے او یاد جن کی تائے قرآن ہون گے لو پڑی تے شیخ لو قرآن ہون گے ہرو پڑی تے شیخ لو قرآن ہون گے حافظ محمد گوندلوی تے حافظ عبدالمنان ہون گے حافظ محمد گوندلوی تے حافظ عبدالمنان ہون گے مولانا شریف صاحب الہ آبادی ہون گے مولانا شریف صاحب الہ آبادی ہون گے یزدانی تے علامہ احسان ہون گے